ساڈے پنڈ دے وچ نا اک ہوندے سن حاجی صاحب، پرانے وقت دی تہانوں گل سنانا، جدوں نویں نویں ٹریکٹر آئے نا، تے اوہ حاجی صاحب نے ڈرائیور لے آندا اک کتوں لبھ کے، اوہنوں جاچ سی ہل ہُل واہن دی۔ اوہ حاجی صاحب نا ہن ٹریکٹر دے نال نال ای رہن کرن، جتھے ہل واہنے نا ڈرائیور نے، اوہنے مڑگارڈ تے بیٹھیا رہنا کرنا، کدی اتر کے کسے درخت دے تھلے بہہ جانا کرنا آن کے۔ اوہ نا ایسے طرح کم چلدا رہیا تے حاجی صاحب نے نا اوہنوں اپنا کوئی کوڈ ورڈ دتا سی ہل لان دا، واہن دا جیہڑا طریقہ سی نا اوہ۔ اوہ اک واری نا اپنے رشتے داراں دے ٹر گئے واہن واسطے۔ ہن نا اوہدا ڈرائیور ہل نہ لاوے۔ اوہ رشتے دار بار بار کہن، "حاجی صاحب، تہاڈا بندہ ہل نہیں لاندا۔" اوہ بندے نوں آواز مار کے اوراں سدن لگ گئے۔ جدوں آوے نا، اوہنوں آکھے بئی ہل لا ہور۔ اوہ آکھے، "چلو ٹھیک اے۔" جدوں چلیا جاوے کرے تے حاجی صاحب منکا جیہڑا تسبیح دا نا تانہہ کر دین کرن۔ اوہ جدوں تیسری واری ڈرائیور نوں سدیا نا، اوہ رشتے دار بار بار کہن، "حاجی صاحب، بئی ہل نہیں لاندا۔" اوہنے فیر سد لیا ڈرائیور نوں، مجبور ہو گیا سدن تے۔ اوہ نا جدوں ڈرائیور آیا کول تے اوہ حاجی صاحب گالاں کڈھن لگ پئے، "تینوں میں کہیا ہل لا، توں ہل نہیں لاندا، ساڈے اپنے بندے رشتے دار نیں۔" اوہنے آکھیا، "حاجی صاحب، ہن مینوں دسو بئی میں تہاڈی زبان دے آکھے لگاں کہ تہاڈی تسبیح دے آکھے لگاں؟" اوہ بندے سارے پریشان ہو گئے، کیونکہ اودوں ٹریکٹر نوں ویکھن واسطے بڑی بڑی دوروں لوک آؤندے ہوندے سن، بڑی عوام سی۔ اوہناں آکھیا بئی یار، تسبیح والی کی گل اے؟ اوہ حاجی صاحب ہن نا نوکر نوں فیر گالاں کڈھن لگ پئے بئی توں ہن اس گل نوں رہن دے۔ اوہ تڑ گیا سی جوان، اوہنوں غصہ لگا سی۔ اوہنے آکھیا، "گل سنو میری، مینوں ایہنے دسیا بئی میں منہ نال جو مرضی آہندا رہاں نا، تسی میری کسے گل تے غور نہیں کرنا۔ جے میں تسبیح دا ڈانڈا تھاں نوں سٹاں تے توں ہل لانے نیں، جے میں تانہہ نوں چکاں تے توں ہل چکی رکھنے نیں، ہل نہیں پیلی چ لگن دینا جو مرضی ہووے۔" ایہہ پہلوں پہلوں انج دے وی حاجی صاحب ہوندے سن، ایڈے ایمان دے بھرے بئی جیہڑا نا اپنے کوڈ ورڈ بے ایمانی دے رکھے ہوندے سن۔ ہن اج وی لوک ایویں دے ہے جے تہاڈے اگے پچھے ای نیں، جنہاں دے بے ایمانی دے کوڈ ورڈ نیں، ایہناں کولوں بچ کے رہیا کرو۔